الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ النبی الکریم وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الانسان لفی خسر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین۔ ایک چیز جناب دے گوش گزار کر دے میں معالم فاضل کوئی نہیں۔ شاہ صاحب نے میں کو حکم دیتے میں حاضر تھی گیا چند گال ہی توڑے نال کرنے بس، جتنا میری اپنی ذہنی لیاقت ہے یا جتنا تو کو سا کو ہضم تھی ویسا یہ کو اونچا نہ، کیونکہ گال جڑی سمجھ آ ونجے تے اندر تے عمل نہ کیتا ونجے عمل وہ گال کہیں کام دی کرے۔ علم بہت سارا ہے پیا ماشاءاللہ، عمل کا نہیں۔ گفتگو کرن کنو پہلے ایک دو حدیثاں سماعت کرو۔ پہلی حدیث پاک ہے، حدیث قدسی ہے کہ جڑا بندہ کہیں بھی علمی مذہبی محفل وچ باندھ ہے، اے جوان توجہ میرے والے پاسے کر، اگر گل ہی کرنے ہو میں لکھا وہاں تے باہر رکھ دے، میں استاد ہاں، میں پیشہ ور خطیب کوئی نہیں، جتنا دیر باہے ٹکتے باہے نہ باہے سکے تلے لے باہے۔ جیڑا شخص کئی علمی مذہبی محفل دے وچ بے شک چند لمحے واسطے باندھ ہے، پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے 1000 نفل کروں ڈھیر، 1000 جنازیں دے شرکت کروں ڈھیر تے 1000 بیماریں دی عیادت کروں ڈھیر ان کو ثواب مل گا۔ سبحان اللہ۔ یہ تفصیل میں ڈھیر ونجنا نہیں چاہتا، تفصیل ڈھیر نہیں ونجنا، اپنے مدے تے آونے 2-4 منٹ مدے تے لے سوں ختم شریف پڑھیا بیچی تے بال روانہ تھی سو۔ انہیں اندازہ لاغ انہیں بندہ کہ اگر مذہبی محفل وچ بیٹھے اور ان آداب دے تحت بہے تو اندازہ لاغ انہیں کتنا ثواب حاصل تھی دے، جیڑا اتنا نفع حاصل تھی دے جیڑا کہیں بھی جگہ ایسا حاصل نہیں سے کر سکتے پوری زندگی لاتے۔ میں صرف اتنا دس لینا کہ صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ فرماؤ جنازے دے وچ شرکت دا ثواب کتنا تھی ہے؟ یہ کتنے جنازے دا ثواب تھی ہے؟ 1000 جنازے دے وچ شرکت، اور ایک جنازے دا ثواب کتنا ہے کہ مسلمان مومن ہوئے تارا رشتہ دار ہے یا کوئی نہیں، اوپرا بندہ ہے، لازمی گالے جنازہ مسلمان دا ہے، تو سا ویندے پہ وے ڈٹھے وے نار رال گے وے وانتے جنازہ پڑھئے وے ثواب دے نیت نال۔ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے کہ 1001 قرات دا ثواب تھی ہے۔ صحابہ کرام نے پوچھنا کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ قرات کیا ہوں گے؟ آپ نے فرمایا مدینے دا سارے کنوں وڈا تے اونچا پہاڑے کوہ احد، پہاڑے احد دے برابر ثواب تھی جیڑا صرف جنازہ پڑھے، اپنے دا پرائے دا ثواب دی نیت نال جنازہ پڑھے، تے جیڑا جنازہ پڑھاون کنوں بعد میت دی تدفین تک ترتے چلا بنے ان کو 2 قرات دا ثواب تھی۔ سبحان اللہ۔ اور ایدے کنوں اگا صاحب پا گنا ہے، تو آپ خود صاحب پا گنو کہ 1000 نفل پڑھن دا، 1000 جنازہ پڑھن دا اور 1000 بیمار دی عیادت کرن دا ثواب مل دے چند لمحے دی علمی محفل وچ باہن دا۔ سبحان اللہ۔ دوجی حدیث سماعت فرماؤ۔
पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का इरशाद ग्रामी है कि जेड़ा शख्स मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ते एक दफा दरूद पाक भेजेंदे, मैं अल्लाह ते मेरे सारे फरिश्ते उनदे ते 10 दफा दरूद पाक भेजने हैं। मैं अल्लाह ते मेरे सारे फरिश्ते उनदे ते 10 दफा दरूद पाक भेजने हैं। और जेड़ा बंदा मेरे नबी ते 10 दफा दरूद पाक पढ़ते, मैं और मेरे फरिश्ते उनदे ते 100 दफा दरूद पाक भेजने हैं। और जेड़ा बंदा 100 दफा दरूद पाक पढ़ दे, मैं ते मेरे फरिश्ते उन्हें ते 1000 दफा दरूद पाक भेजने हैं। और जेड़ा बंदा 1000 दफा दरूद पाक भेजेंदे, मैं रब अपने उत्ते वाजिब कर गिनदा कि उनदे उत्ते जहन्नम दी भा हराम कर दित्ती वेंदे और जन्नत दे विच दाखला उनदा पक्का कर दित्ता वेंदा। सुभान अल्लाह। एडू हदीसा जनाब दे गोश गुजार कीतियां। एक छोटा जिहा बिया अमल गोश गुजार ताकि अमल थी सके। दुआ है मेरी जिनी खातिर असां सारे इकट्ठे थे हैं, मुर्शिद पाक ते उन्हें दे घर वाले थे जेड़े टुर गए, रब तआला दी जात उन्हें दे बख्शिश दा वसीला पैदा करे, उन्हें दी बख्शिश फरमावे, दर्जात बुलंद फरमावे। और जेड़े हयात इन घर वाले रब तआला दी जात उन्हें को नेक ते साले बनावे। असां जेड़े वेले कोई टुर वेंदे असां बेबस नहीं से थींदे। मेरी तहकीकी को आदि है कि तुरन को बाद अमालनामा बंद नहीं थींदा। जेड़े लोग आदर बंद थी वेंदे, मेरी तहकीकी को आदि है अमालनामा बंद नहीं थींदा, अमालनामा जारी रहंदे। पिछा अच्छी औलाद छोड़ गए, अच्छा अपना काम छोड़ गए और औलादे को उन्हें दा वारिस बना गए। वो अच्छे काम दा औलादे कोई सवाब मिलसी, टुरन वाले कोई सवाब मिलसी। अगर कोई बुरा काम छोड़ गए और बुरे काम दा ही औलाद को वारिस बना गए, अपना उन्हें दे हवाले कर गए, और बुरे काम दा अजाब उस औलाद ही भुगते सी ते वंजण वाले दे खाते ची बुराई लिखी सी। साडा एक बहैसियत औलाद, बहैसियत दोस्त एक सारा फरीजा है कि साकू अगर अपने वालिद साहब नाल, साकू अपने बुजुर्ग नाल, ये तुर गए सारे रिश्तेदार, उन्हें नाल साकू मोहब्बत है, तब बिला नागा शाम दे टाइम कोई लंबा चौड़ा काम नहीं करना। बुखारी शरीफ की हदीस मौजूद है कि जेड़ा बंदा सूरह इखलास यानी कुल वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहु कुफुवन अहद, इको सूरह इखलास सदेने हैं। सूरह इखलास जेड़ा बंदा एक दफा पढ़े, 1/3 कुरान दा सवाब मिलता है उनको। सुभान अल्लाह। अंदाजा लागिनो जोर कितना लग दे। शाम को समझी जाते, इशा कनो बाद घर समझी जाते, एक दफा सूरह फातिहा 3 दफा कुल शरीफ पढ़ो, हाथ चाहते सिर्फ इतना आख दो रब्बे करीम मौला इंदा सवाब पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे और आले बैत दे वसीले दे नाल इंदा सवाब मेरे घर दे जितने अफराद टुर गए उन्हें तू मगफरत करे ने रब्बे करीम उन्होंने हक च कबूल फरमा। हुण अगर हाथ चाह के नाम ही बख्शिया वने, जबानी आख दो तां भी पुज वेंदे, तां भी पुज वेंदे। दूहे तरीके आदीस कनू बुखारी शरीफ की आदीस कनू रिवायत हैं पे मौजूद हैं पे। और तुसा साहब आ गिनो भाई इतना कुछ पढ़ दी जाते कितना टाइम लगता। जेड़े वेले तक तुसा जिंदा रहंदे हो डेली तो आपको एक कुरान का सवाब मिलता है और डेली ही उनको एक कुरान का सवाब पहुंचता है। मेहनत चौकी थी है लेकिन अमल जो नहीं करना। महफिल च बैठो से महफिल का रंग धार किया, महफिल को बाहर निकलो से चोला छंडियो से भला उवें दूंगा ये नहीं करना। जेड़ा मुस्तरद इल्म हाथ लाग वने उनको वसीला बनावने, तरीका बनावने, अमल बनावने रोजमर्रा दा। जेड़े चले गए उन्हें वलना नहीं, असा वजने राहत है। अज असा कहीं भी खातिर करें पे रब तआला दी जात साडी औलाद चो कहीं को सेदल करे सी, सारी खातिर करे सी। इन तरीके नाल मजमूई तौर ते उम्मत मुहम्मदी दा वसीला बन सी बख्शिश दा। तो कोशिश ये कीता करो कि जितना थी सके समझ आ वने उहदे ते अमल कीता। मैं तुहाडे सामने सूरह असर दी दूजी आयत तिलावत की थी, इन्नल इंसान लफी खुस्र, बेशक इंसान खसारे च है।
رب کریم نے ارشاد فرما دیتا کہ انسان خسارے دے وچ اگر عربی دے قاعدے دے مطابق اسائیں کو دیکھوں عربی اصولیں دے مطابق کو دیکھوں انسان کنوں پہلے جڑا لفظ ال لگا کھڑے ال تخصیص واسطے ہے ان دا مطلب یہ ہے کہ سارے انسان خسارے چ نہیں سارے انسان خسارے چ کوئی نہیں اور کیڑے خسارے چ کہے نہیں رب کریم نے خود دس دیتا کیا الا الذین آمنوا اللہ زینہ جمع دا سیگا ہے او آدمی جڑے ایمان گھننا ہے یعنی ثابت ہے تھیا کافر خسارے چن انہیں دے متضاد جڑے ہیں او خسارے چن جنہوں نے کفر کیتے کفر چ رہ گئے او خسارے چن صاحب ایمان خسارے چکائے صاحب ایمان کو ایک فائدہ اے پہنچے جو خسارہ جڑا سارے کنوں بڑا کفر دا خسارہ ہا اندے چو نکل آئے ایمان چو داخل تھی گئے الا الذین آمنوا وعملوا الصالحات اور جنہوں نے نیک تے صالح عمل کیتے نیک اور صالح عمل تو فرض نمازیں کنوں گھنٹے روزے حج زکاتیں کنوں گھنٹے جڑے فرائض ہیں جڑیاں سنتا ہیں حتیٰ کہ جڑے مستحبات ہیں اے روڑا چاہتے ایک پاسے رکھ دے منے کنڈا چاہتے ایک پاسے رکھ دے منے اے سارے عمل صالح شمار تھی دا تفصیل اچ بنجر دی ضرورت نہیں ایندہ ہون نعمل بدل گھن گنوں ایمان گھننا ہے لیکن عمل صالح کوئی نہیں کریں دا اور جڑا عمل صالح نہیں کریں دا وہ خسارے چے جڑا عمل صالح کریں دے وہ خسارے چ کوئی وَتَوَاصَوْا بِالْحَقِّ گال کریں دے جڑے ویلے سچی تے کھری کریں دے حق دا ساتھ دے دے سچی کھری گال کریں دے تے سچی کھری گال دی ہی تاکید کریں دے خود بھی سچ تے عمل کریں دے اور تاکید بھی سچ دی کریں دے وَتَوَاصَوْا بِالصَّبْرِ اور جڑے ویلے مشکلات ہوئے جڑے ویلے مشکلات ہوڑے بھیڑے وقت آ ونجن برا وقت آ ونجے انہوں خود صبر کنوں کام گندے وَتَوَاصَوْا دا مطلب ہے تاکید کرنا اور صبر دی تاکید بھی کرے لے ثابت ایتھیا انسان جندے تے خود عمل کرے اگر وہ عمل سچا تے کھرا ہے ان کو چاہیے دا گال اپنے مسلمان بھیرا کو ہی رسے کلا خود عامل نہ بن کے بیٹھا رہے بے تک بھی دین کو پہنچا دے سبحان اللہ یہ 2-4 منٹ دی سماعتاں میں کو حوالے کرے سو زیادہ لمبا ٹائم نہیں گھندا میں صرف 4 لفظ جڑے قرآن پاک وچ زیادہ بار آئے نا ایک ایک جملے دے وچ صرف گال کرتے کم مکے نا ایک ایک جملے دے وچ اکثر قرآن پاک وچ لفظ استعمال تھیندے مومن اکثر استعمال تھیندے لفظ مسلمان عام طور تے لفظ استعمال تھیندے انسان وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ سورہ زاریات پارہ نمبر 27 آیت نمبر 56 پڑھ کے دیکھے بندہ تو اندے وچ واضح طور تے لکھیا کرے اسا جن تے انسانے کو صرف اپنی عبادت لیوں پیدا کیتے سبحان اللہ اور جب عبادت لیوں پیدا کیتے تے عبادت دا کیا مطلب ہے وہ ساری گالی میں تو کو ڈاس چکیا کہ فرض چیزاں سنتاں نوافل مستحب جو بھی کام ہے کرے سو نیکی دا کوئی کام سارا عبادت شمار تھیندے حتیٰ کہ تواڈا سمنا سجا ہاتھ تلے رکھ کے سمنا وضو کر کے سمنا ساری رات دا عبادت شمار تھیندے سبحان اللہ تواڈے کپڑے پاونے سجے پاسوں پاونے لہامنے تا کھبے پاسوں لہامنے اے بھی عبادت شمار تھیندے سبحان اللہ ہر پہلو انسان دا خصوصاً مسلمان دا عبادت شمار تھیندے اور انسان نے رب کریم نے خود فرما دیتے میں انسان کو پیدا کیتے عبادت دی خاطر اور انسان جوں اگا تے ٹردا رہی اب عمر دی ڈھل دی گئی یہ اپنی معاشرتی غلاستیں دے وچ اپنے آپ کو لپیٹ گئے دے اور بالکل اپنے اعمال کو سیاہ کر گئے سی جڑے مقصد دی خاطر رب کریم نے بھیجا ہے وہ مقصد کنوں ہٹ گئے ہن کیا کریجے صحیح مقصد کنوں تا ہٹ گئے سے کوئی واپسی دا راہ آئی ہے کہیں طریقے نال کالک تا ملیج گئی اعمال ہی سارے سیاہ تھی گئے
عمر بھی گزر گئی، کوئی واپسی دا رہا جیا قرآن پاک خود آ دے کہ جیڑا بندہ تہ دلوں توبہ کر گنے رب کریم دی ذات آدھی ہے ماں اون بندے نال محبت کرے دی۔ سبحان اللہ، جیڑا بندہ تہ دلوں اپنے گناہیں دی توبہ کر گنے ان دے سابقہ سارے گناہ محو تھی وینا، ختم تھی وینا۔ انسان اگر واپس ہٹنا چاہے جنہیں رب کریم نے پاک کر کے بھیجا ہا دھرتی دے اتے بالکل پاکیزہ ہا، صاف ہا، بغیر گناہ دے ہا، میں زندہ رہتے بھی اپنی پوری زندگی گزارتے بھی بغیر گناہ دے واپس بن سکتے اگر چاہے تاں۔ وقت زیادہ لگ سی میں تارا سفر اوڑے طے نہیں کروانا چاہتا کہ کی میں چاہے تکی میں پہنچ سکتے، میں اوڑے نہیں منجنا چاہتا۔ این انسان دی ایک قسم مومن بھی ہے، سارے انسان مومن کا نہیں، کیونکہ مومن وچ کفر تے مسلمان اس شامل ہیں، مومن شامل ہے۔ اگر اسلام دی روح نال اساں دیکھے تو سٹیپ آ گیا مومن دا۔ مومن کون ہے؟ مومن بذات خود او شخص جڑا وحدانیت کو رسالت تے یقین رکھتے ہوئے غیب دا معائنہ کہتا ہے، کیونکہ رب کریم دے پیارے حبیب خود فرمیندے اتقوا فراست المومن کہ مومن دی فراست کنو ڈر۔ جڑا حقیقی معنی وچ مومن ہے، جڑے اپنے دھومنے دھوتی بیٹھے اتلے نال یاری پکی کیتی بیٹھے ان دی فراست کنو ڈر۔ وَهُوَ يَنْظُرُ لِنُورِ اللَّهِ کیونکہ وہ اللہ تے نور نال دے دے، ان دی فراست کنو ڈر۔ ان دے وچ نبی، اولیاء، صدیقین، شہداء سارے ان دے وچ آندے جڑے اپنی یاری اتلے نال پکی کیتی کھڑے۔ سبحان اللہ، وہ ہاتھ چاویں انہیں دا ہاتھ نہیں ہوندا، اللہ دا ہاتھ ہوندے۔ وہ نظر چاویں رب دی نگاہ نال دے دیں، جتھا کہیں دی نظر نہیں وینی وہ تک نظر وینی ہے۔ لکھاں مثالاں ہیں کیڑیاں کیڑیاں دیواں، لکھاں مثالاں ہیں، اب کیڑیاں کیڑیاں دیواں۔ چلو ایک مثال ضمن عرض کیتی ونجا ہوں ذہن چاہ گے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت تشریف فرما ہے، حضرت جبرائیل علیہ السلام سے تشریف گھرنا ہے، پوچھنا کیتے نے کیونکہ انہوں دی عادت ہوندی ہے لوگیں دی خصوصاً بالخصوص غیر مسلم دی کہ او ان ویلے حضرت علی پاک سائیں کو تشریف گھرنا دیاں جیڑے ویلے پاک دی حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نماز دا ٹائم تھیا کھڑا ہو گیا تاکہ کہیں طریقے نے کو نماز چک بنے شر جو پھیلے دے ہم۔ حضرت جبرائیل علیہ السلام متھے کپڑے دے وچ حاضر تھی گئے، گپ شپ لیندے رہ گئے۔ اخیر پوچھے نے قبلہ اے فرماؤ رب تعالیٰ نے تاکو اے مقامات عطا کیتے، اے فرماؤ این ٹائم جبرائیل کتھا ہے؟ سوال کیتے نے خود، کیونکہ آپ گنوار دے روپ وچ عربی دے روپ وچ حضرت جبرائیل علیہ السلام تشریف گھرنا آیا۔ اساں اپنی دستی تلی واٹوی زبان دے وچ ان کو اے سادیاں بتھے کپڑے دے وچ تشریف گھرنا آیا۔ میں این گلو لفظ سرائکی دا استعمال کیتے، آپ نے این اتو تے ڈٹھے ہی میں بلا تل تو ڈٹھے نے، سجے ڈٹھے نے، کھبے ڈٹھے نے، پیچھا ڈٹھے نے، صرف این دیکھڑے چندازہ لاگنو کتنا ٹائم لگ دے۔ اور دیکھتے فرمائے نے نہ آسمانے دے وچے نہ زمینے دی تہ دے وچے نہ سجے ہے نہ کھبے ہے نہ اگاں ہے نہ پیچھا ہے، اگر کہیں جا کہیں گے تو ہوئیں۔ یہ مومن دی فراست ہے۔ سبحان اللہ، مومن اپنی اکھ نال نہیں دے دا، رب تعالیٰ دی ذات دی اکھ نال دے دے۔ سبحان اللہ، یہ ایک ایگزامپل دیتی ہے تو کو میں، ایسیاں ہزاروں ایگزامپلز ہیں کہ مومن دی فراست کنو ڈریا کر، فقیریں کنو ڈریا کر۔ فقیر میں سڑے نہ اپنی زبان ولی کی، فقیریں کنو ڈریا کر، بتھے کپڑے تے نظر نہ رکھی کر، آکڑیا نہ ودا رہ جیا کر، سریا گردن وچ ہما وقت نہ رکھیا کر، علم دا تکبر نہ رکھیا کر، دولت دی دھن انہاں دھونے چ رہا کر۔ فقیر کنو تھی سگے صدا دے دے، فقیر کو تھی سگے تا خیرات دے، تھی نہ سکے تا انہیں کو سنوا نہ تنا تنیا گانی ہٹا کٹائی فلانا ہی پتہ نہیں کیڑے روپ وچ آیا ودے۔ اے نہ ہوئے تیرا کام تھیا ونجے ساری زندگی واسطے۔
اللہ دے نا تے ہوں صدا دیتی ہے چپ کرتے تائیں کول ہیں تا دے اگر چپ کرتے تائیں کول کہیں نہیں تو ان کو آکو بابا معاف کرو میں کول کہیں نہیں بس اتنا کافی ہے اگا نہ ٹور کون کیڑے روپ پہ چاہے ودے تو نہ جان دا مومن ہو جڑا کے جان دے کس کو جان دے غیب سارے کو جان دے حق کو یقین دا ماہر ہوں دے جڑیاں چیزاں عام لوگیں کنو لکیا ہوں دے انہیں کنو وہ واقف ہوں دے جن دے نالو یاری لئی کھڑا ہوں دے انہیں نور کوئی جان دے انہیں مشاہدہ کیتی کھڑا ہوں دے مومن دی فراست اتنی کم کریں دیئے رب دے نور دا دیدار بھی کیتی کھڑا ہوں دے جتنے غیوب ہیں غیبات ہیں انہیں سارے کنو وہ واقفیتی حاصل کیتی کھڑا ہوئے نے انہیں کنو تھوڑا جہاں پریڑے رہا کر اگر محفل نصیب تھی بنے تو اپنی نظریں کو اپنے دل کو جھکا کے رکھا کر سبحان اللہ اے منٹیں دے وچ دنیا تبدیل کر دیندن اگر اپنے تے آمن آپ پہ ویندن منٹیں دے وچ دنیا تبدیل کر دیندن اور ایک بھی گالی تو کو دسی ونجا ایک کوئی ضروری نہیں ہوندا کہ ریش مبارک رکھی ودے مثال دے طور تے تو ولی ہے آج کل عجیب عجیب کنسپٹ پیدا تھینے آندن نہیں رب کو تیرے جب کہیں بھی عمل دی ضرورت کا نہیں تیرا جے دلے بھی عمال رب کو تیرے عمل دی کہیں ضرورت ہے تیرا کوئی عمل رب تعالیٰ دی ذات کو شان کو بڑھا نہیں سکتا تیری کوئی نالائکی رب تعالیٰ دی شان کو گھٹا نہیں سکتی رب تعالیٰ دی تیرے عمل دی رب کو کہیں ضرورت آ پئی ہے تو جیڑے مرضی آوے روح پہ رہے اگر روح پرزے تیرے ہن ستھرے دل تے دماغ ان کو صافی ماری گھنی بل جیڑے مرضی آوے روح پہ رہے رب تیرے رندے حضرت جلال الدین سرخ پوش رحمت اللہ علیہ کو دے دربار مبارک تے ایک شخص 7 بارہ مسلسل آندہ رہا کہت پہ گیا اچھا ہاتھ چاہتے تے آڑتے تے دعا کریں دا مہربانی کرو سیں قبلہ کہت پہ گئے کئی شے نہیں بچہ نہ گھا بچے نہ ڈھانڈے بچے اور تا بندے ہی مرن تے آگئن روحی دا علاقہ مہربانی کرو کوئی بارش تھی ونجے وہ خلیفہ جو نال کھڑا ہوا دے یار 7 والی بارے تے کو پٹ دے این دربار دے پچھلے پاسے نالا واندا پہ ان بندہ اتھا بیٹھا ہو سی کوئی ان کو مانتے آنکھ وہ دعا کرے سی کام تھی بیٹھی تیرا وہ بی بی جویندہ بی بی دا دربار موجود ہے ادھا کھڑے ہون بھی تلے نالا واندا پہ نالا نہیں ہو وہ پرانی جائے اتھا دریا واندھا جو ان پشتا لاڑی تیرے اتھا نال دریا اتھا واندھا وہ ٹرن پہ گیا تلے سارے گول گول پتھر چٹانا لاتا ہوں تے ٹرن پہ گیا ڈٹھو تا ایک پینٹ شرٹ تے کلین شیپ بندہ بوٹ پا کے پیر لڑکا دے اتے کندھی دے اتے چارتے بیٹھے دیا توڑ تک گیا آخیر تک چکر مار آیا کوئی ان کو فقیر نہ نظر آیا ان دی نظر ایتا فقیر ہو سی جنی ڈاڑھی ہو سی ان دی نظر فقیر ہو جنا جبا کبا ہو سی سارا میں تو کو پہلے دس گیا کہ اے اساں جتنا شریعت دے نیڑے ویسوں گال چنگی ہیں 100% چنگی ہیں لیکن اے بدگمانی نہیں ہونی چاہیے کہ اساں اندے کنو جبے کبے کنو ہٹ سوں تا پلے ککھ نہیں رہندا اصل پرزے نہیں گال ہے اے دو پرزے بندہ صاف کر گنے تو ساری صفائی تھی ونجے تو رب تعالیٰ دی ذات نال ٹور گندی ہے رب دے یار مختلف روپ وچ موجود ہیں کوئی صاحب ریش بھی موجود ہیں کوئی صاحب دستار بھی موجود ہیں کوئی بغیر دستاریں تو بھی موجود ہیں رب تعالیٰ نے سینکڑے کو بغیر جی میں راضی تھے میں راضی کی طرح جڑے ویلے 5-6 چکر مار کے ایک موٹی جائیں اندر اتے چٹان دے اتے چڑھیا کھڑا آجوان وہ پینٹ شرٹ والا پل دے وہ نکاح خیر ہے پھیرے لگے کھڑن دے کو کیاں رولائی اگر اتنا پتہ ہے تے کو پھیرے لگے کھڑن میں کیاں رولائے اتنا پتہ نہیں جو کیوں پھیرے لگے کھڑن اگر والی تھے ہی کھڑا رہے اتھا ہی کھڑا رہی چٹان تے کھڑا رہے اتو تے ہی منہ کیتے ہوں پینٹ شرٹ والے جوان نے تلتے منہ کیتے جے تک ایویں جویں نہر واندی ہے نا بارش این گنڈھنے دے حساب نہ ڈھانی شروع تھی ہے منٹے سیکنڈے دے وچ نہر بن گئی ہے اخیر ہاتھ جوڑ کے دی مہربانی کرو سیں کو آکو بند کرو ورنہ جڑے کوٹھے بچے کھڑے وہی دس آپ پانی تا اپنی جاتے رہیا جڑے مکان کچے بچے ودن وہی ہی پانی نال سیلاب بنتے تے ڈھائے گئے سن آکھن دا مطلب ہے سناون دا مطلب ہے میں تو کو یہ نہیں آتا پیا بعض
غلط فہمی دا شکار تھی ویندن کہ ناصر صاحب آگے نہیں میرا کچھ نہیں مننا نہ میرا مولوی کچھ بھی گاڑ سکتے نہ کچھ بھی گاڑ سکتے میں نچی دنگن وضا نا ہاں ناصر صاحب آگے ہم صحیح بغیر ریش دے فلا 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 نا شریعت سارے کنو اول پہلا درجہ شریعت دا شریعت دے حدود سارا کام ہے شریعت دے حدود چلاونا باقی بچے اللہ دے یارے نہ کم اللہ اپنے یارے کو جڑے روپ پہ رکھے رکھ سکتے توڑے ساڑے تے شریعت واجب ہے اللہ اپنے یارے کو جینے مرضی آوے رکھنا چاہے وہ رکھ سکتے ان کو نہ توڑی داڑھی دی ضرورت نہ توڑے داڑھی مون دی ضرورت نہ کہیں چیز دی ضرورت ان کو کہیں چیز دی ضرورت کہیں نہیں ہاں اے ہے کہ انہیں نبی دے شکل دے اتے انہیں نبی دے طریقے دے اتے اپنے آپ کو بنا کے رکھ سو ذات خوش تھی دی ہے طریقے دے اتے بنا کے نہ رکھ سو تو جیڑے روپ پہ چو رکھنا چاہے ان روپ پہ چو رکھ سکتی ہے اکھر دا مطلب ہے اے ہے وہ بندہ جڑا مومن ہے مومن دا مقام ہے مسلمان اساں اس وعدے حدیث شریف دے الفاظ المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ مسلمان او ہے مسلمان دی ڈیفینیشن ہے جن زبان کنوں تے جن ہاتھ کنوں بے مسلمان محفوظ ہوں سبحان اللہ اپنی زبان نال کہیں کو تکلیف نہ پہنچا اپنے عمل نال کہیں کو تکلیف نہ پہنچا اگر اپنے آپ کو مسلمان سروے نہیں تھا سبحان اللہ تیرے نال تیرے حق ہمسائے تیرے ارد گرد دی عوام تیرے ارد گرد رہن والے سوہیں آن سوہیں تو جو مسلمان ہیں تو بے کو تحفظ رہنا سکھ او کیسے تیرا اندے نال تعلق نہیں ہونا چاہیے اگر تو اے چاہنی کہ وہ بھی تیری طرح بن وجن جی میں ہاں یا اے چاہنی جی میں انہیں نال سلوک کیتے آج میرے نال وہ سلوک کیوں نہیں کریں دے تو وال صلہ انہیں کنوں مانگ وال رحمان کنوں کیا صلہ مانگنا رحمان کنوں اگر صلہ چاہیے تو اپنی اصلاح کر تیری اصلاح کو لے کے بے اصلاح کر گنن مسلمان دی ڈیفینیشن اے ہے انسان ایکو آدم اے ہے مومن باقی بچہ قرآن پاک کے ایک لفظ استعمال تھی نے عبد جی میں بتا کو پہلے ذکر کر چکیا ہر لفظ تے ایک لمبی بحث ہے لیکن اوڑے بجنا چاہتا لفظ عبد تے کام ختم کرنے پہ ہیں اسوائے ویلے لوگ توڑا ہوندے ٹائم قیمتی کوئی دکان چھوڑتے آندے کوئی کیمیں روزی چھوڑ کے آندے بندہ عبد دا کیا معنی ہے عبد کے کو آدم جڑے ویلے اے سمپل جہاں اصول ہے ایک جڑے ویلے انسان اپنیاں ذہنی یعنی فکری غلاظتاں کثافتاں اور قلبی کثافتاں کو بالکل صاف کر گنے اور تمام جملہ عبادات دا مکمل عامل ہوئے رب تعالیٰ دی ذات کو ایسا مسلمان سارے کو زیادہ پسند ہے جڑا کہیں سنت دا کہیں فرض دا کہیں واجبات دا تارک نہ ہوئے جڑا اپنے فکر دی سوچ دی اپنے ذہن دی اور اپنے دل دی صفائی مکمل کیتی کھڑا ہوئے میں ان کو اپنی زبان دے وچ قرآن دی ٹرم دے لحاظ نال عبد ادا این گالوں رب کریم دی ذات کو مخلوق دے ناتے نال کہ یاد رکھو کہ نبوت انعام ہے رسالت انعام ہے ولایت انعام ہے جڑی رب کریم نے اپنے پسندیدہ لوگوں کو عطا کیتی ہوئے لیکن عبدیت جڑی بندگی ہے جڑی اے مخلوق دی طرفوں خدا کو راضی کرن دا سارے کو اچھا تے سونا وسیلہ ہے جڑے ویلے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے وسیلہ اختیار کیتا کہ کہیں طریقے نہ رب دی ذات راضی تھی بنے تو پارہ نمبر 15 چاہ کے لے کے سورہ اسراء بنی اسرائیلیوں کو سنے ہیں سبحان اللہ زی اسراء بعبدہ اتھا رب کریم نے آ کے اپنے رسول کیوں نہیں آکیا سبحان اللہ زی اسراء بنبیہ ہی یہ نہیں آکیا سبحان اللہ زی اسراء برسول ہی یہ نہیں آکیا بلکہ بندگی دا معیار اتنا بلند تھی گیا ہاں پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کہ رب کریم کو آکھنا پہ گیا آ میرا بندہ تو بندگی اتنی کرنی چاہی دیئے کہ رب تعالیٰ دی ذات تواڈی بندگی کو تسلیم کر گئے اندے ہاں تواڈی بندگی مقبول تھی بنے بندہ اے تک ونج سکتے اور جڑے بڑے بندگی مقبول تھی وجہ وال بندہ لاہوتی مقام تے فیض تھی ویندے لاہوتی مقام کیا ہے
جتھوں انسان نے اپنا بغیر صفائیاں دے سفر شروع کیتا ہا روح دا سفر شروع کیتا ہے مقام روحانی ہے روح دے مقام تے بندہ پہنچ وندے تمام کثافتاں اور گلاستاں کو صاف کر کے سبحان اللہ اے مختصر دی حاضری اللہ تعالیٰ دی ذات پاک کو ہمت طاقت دے وے کوئی ہمت طاقت دے وے رب تعالیٰ دی ذات دین اسلام تے پیروی کرن دی تے ان تے عمل کرن دی وما علینا الا البلاغ المبین